الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه کونین میں بلند ہے رتبہ حسین کا فرش زمین سے عرش تک شہرا حسین کا بے مثل ہے جہاں میں کنبہ حسین کا سلطان دو جہاں ہے نانا حسین کا کونین دی ہر ہر گلشن وچ میرے پیر جہاں کوئی گل نہیں معصوم اصغر تے آن محمد اکبر تو ود کوئی پھل نہیں عباس ہے غازی کربل دا میں کو قاسم دی بھی بھول نہیں دلچسپ سب ہو کائنات رلے پر ڈس دی اقبال دا مل نہیں لکھیا کربل مطلب نانے دا بن قلم دوات حسین ریت دے ذرے ذرے دے لکھے کل حالات حسین دامی تونی نفلی وچ کٹی گن گن رات حسین ایک سجدے وچ نانے دی کتی پوری بات حسین حمد و صلاۃ بعد درود اللہ مدود آقا نامدار تاجدار دو عالم نور مجسم فخر دو عالم ہادی اعظم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات پاک دے دعائے اللہ رب العزت آئندہ پروگرام اس سال ثواب دے حوالے دے نال محفل کل خانی دی محفل اللہ رب العزت اپنی بارگاہ وچ قبول فرماوے اللہ رب العزت مرحومہ بی بی دی قبر کو بہار فرماوے اللہ تعالی جنت الفردوس کے اندر اعلی مقام عطا فرماوے اللہ تعالی مرتبہ شہادت عطا فرماوے اچانک حادثہ موت حضرات محترم توجہ طلب جملے آیات کریمہ تلاوت کی تھی موضوع دی مناسبت اگا وجہ بزرگ ہوگا موضوع دی مناسبت نال مہینہ محرم الحرام دہے اسلامی سال دا پہلا مہینہ ہے جنوری فروری مارچ ہر بندے کو یاد ہیں محرم سفر ربیع الاول ایک گھاٹ یاد ہیں تو یہ بھی یاد ہونے چاہیے اسلامی مہینے سال دی ابتدا محرم الحرام دے نال ہے تے انتہا ہے ذی الحج دے نال ذی الحج دے اندر بھی قربانی دا ذکر تے محرم الحرام دے اندر بھی قربانی دا ذکر ہے ذی الحج دی دا تاریخ کو جری قربانی ہوئی ہے امنا دے مقام دے ہوتے حضرت ابراہیم علیہ السلام بیٹا گن گیا اور رب کائنات نے دمبا بھجوایا اسماعیل نبی کو بچایا فرشتے عرض کریں دن یا اللہ ایک کیا معاملہ ہے بابا بھی نبی ہے بیٹا بھی نبی ہے پر بیٹے کو ذبح کرنے واسطے تیار ہے اللہ رب العزت نے فرمایا فرشتے تو چند آنکھ دے آوے کہ ابراہیم علیہ السلام دعوتاں مولا تیرے نال محبت تکریں دائے پر پتر دے نال زیادی محبت ہے فرمایا دیکھو مینا دے مقام دے ہوتے پتر نال محبت ہے یا میں اللہ دے نال محبت ہے کیوں بے نیاز فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا آنکھو جا سبحان اللہ ایک گرمی میں کہہ نہیں کہتے بیٹھا موسم دے مطابق ہوندی رہتی آنکھو در سبحان اللہ یہ بھی موسم دے میوے ہیں مطلب سردی ہوئے گرمی ہوئے ہر چیز برداشت کرنی ہوندی ہے عرض کیتا یا اللہ ابراہیم اسماعیل نبی کو بچا بے نیاز فرمایا بچے نہ اگر ان دی جگہ کوئی قربانی دے ویتا
رب روحاں وچ اعلان کیتا کوئی ایجا بار اٹھا سکدے گھر اپنے کو ویران کرے اتے جنگلاں دے راہ لا سکدے جتھا پانی دی نہ بوند ہو سی وچ ترہ دے وقت نبھا سکدے میرے پیر حسین دی روح بولی مولا اے عاشق رنگ دکھلا سکدے خود تو مالک داد دسے اے تسے گھوٹ کہا سکدے جے کو دانش زہرا کھیر دیتا چار سانگ قرآن سنا سکدے کیا امام عالی مقام قرآن پڑھا ہی نہیں پڑھا سینے نیوے دیوتے ازل کنو وعدہ کر کے آئے بے نیاز فرمایا حسین ہک دے بدلے ہک نہ سی اسماعیل نبی ان دے بدلے قربانی دیونی ہے تا ولود کے دیونی پوسی یا اللہ جدا کربلا دا میدان سی تو رب منگدا وی میں حسین پتر پیش کرے دا سبحان اللہ باقی جنک واقعہ جس وقت آیا عالم اروا دے اندر وعدہ کر کے آئے وفدیناہ بذبح عظیم ظاہر دے اندر دنبا مگر علماء فرمے دن اے دنبا نہ سرکار دا کنبا